اللہ مولوی صاحب ری کھلیان نہ تقریر کریں دے جمعہ اللہ دے نماز واسطے تکے کھلے کریں فوائل للمصلین برباد ہو گئے نمازی ان اس ٹوٹے دا ایو معنی بن گئے وال جڑے ویلے فوائل للمصلین مارے گئے نمازی فوائل للمصلین ہلاکت نمازیاں واس ایک جٹ کولو لگیا ویندا مسجد دے جڑے ویلے اس کن لائے جو مولوی اور آدھے گلن مارے گئے نمازاں پڑھن والے او آدھے اللہ تیرا شکر ہے یہ وجہ جو میں تا کدی وڑے ہی نہیں مولوی چلاوڑ والے ہی ہوندے لے بھائی تو پوری آیت پڑھ فوائل للمصلین الذین هم عن صلاتهم ساہون مارے گئے او نمازی جڑے اپنیاں نمازاں کو غافل ہو کے کھڑے ہوندے ہاتھ تا اللہ دے گو بدی کھلوتے ہوندے بار زبان تسبیح در دل گاؤ خر تو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم تے دل خیال ہوندا جلدی کدائیں جھپا تے دکان کھولاں جلدی ونجاں تے فلانے نال گل کراں اے ہوسی تے ایوں سی میاں دل کدائیں زبان کدائیں ہوندی ہاتھ اللہ دے گو بدی کھلوتا ہوندا تے دل کار ول ہوندا پیا فوائل للمصلین الذین هم عن صلاتهم ساہون نماز پڑھی کرو تے عقل تے سوچ نال پڑھی کرو تہاڈی سوچ بھی نماز والے پاسے ہوے تہاڈا دماغ بھی نماز والے پاسے ہوے تہاڈا دل بھی نماز والے پاسے کیوں جو سوچے بغیر کوئی کم ہوندا کم اوہ توڑ چڑھ جائے جے اندر اچھی تے اچھی سوچ ہوے ستھری تے سچی سوچ ہوے تیری سوچ کی دائیں ہوے تیری زبان کی دائیں ہوے تیرا دل کی دائیں ہوے تیرا دماغ کی دائیں ہوے ایہو جئی نماز اللہ ہٹا کے پڑھن والے دے منہ دے اتے مار دیندا ہے ہاں او گل ربنا لیقیموا الصلاۃ اللہ میں تاں رہا ہے انہاں اچھا بڑھ خیر اللہ سائیاں میں تاں رہا ہے انہاں تاکہ قائم کرن نماز کہ کرن انج نہیں آکھے لیصلوا الصلاۃ تاکہ پڑھن نماز فرمایا لیقیموا الصلاۃ قائم کرن نماز نماز پڑھنا ہو روندا ہے نماز قائم کرنا ہو روندا ہے جڑی قائم کریندی ہے او چند شرطاں نال کریندی ہے یعنی اپنے ٹائم دے اوتے پڑھنا ٹھیک ٹھیک پڑھنا با جماعت پڑھنا تے ہمیشہ پڑھنا قائم کرن دی کتنی شرط ہے ہاں تے جیڑا اے شرطاں تو بغیر پڑھے اس پڑھی تہے قائم نہیں کیتی تے اللہ پڑھن دا حکم نہیں دیتا قائم کرن دا حکم دیتا سمجھ آتی پئی ہے کہ نہیں آتی پئی سارے پڑھ دے ہو نمازاں تساں جڑے سارے مومن موحد الحمدللہ بیٹھے ہو پنجے پنجے نمازاں پڑھ دے ہوندے ہو نا ہاتھ کھڑا کرو جڑے پڑھ دے ہوندے ہو لے چلو ٹھیک